السلام علیکم۔ جی دوستو، اساں اج موجود آں اپنے استاد محترم مہر اللہ دتہ ندیم ناہرا صاحب ہوراں کول۔ ساڈے نال موجود ہن جناب پیارے بھائی مہر عامر میرالی صاحب، انہاں دے نال نال میرے وڈے بھائی جناب عباس بھٹہ صاحب، اور انہاں دے نال موجود ہن میرے وڈے بھائی پنجابی ادب دے بہت ہی خوبصورت لکھاری بھائی مہر اقبال میرالی صاحب اور بھائی سونی صاحب۔ استاداں نوں سبق دے طور تے چند شعر سناونے جی، توجہ کریسو سر جی۔ کہ بازی جتی ہوئی پیار پریت آلی، وس لگدے کیوں ہار ونجاں۔ بازی جتی ہوئی پیار پریت آلی، وس لگدے کیوں ہار ونجاں۔ دل آہدا اے ضمن حیاتی دے، سکھ سجن دے ناں کر ونجاں۔ اور ہس ہس کے بت پھٹیوڑے تے، کل ظلم ستم جر ونجاں۔ اوہدے ناں دے نال سیاہ پووے، رہیں جیندا یا مر ونجاں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بھائی جان، کہ اج ماسیوں کھٹ کے رتیاں ہائیں، کدی اسی وی ہاسے تولے، ہو گئے ہولے۔ اج ماسیوں کھٹ کے رتیاں ہائیں، کدی اسی وی ہاسے تولے، ہو گئے ہولے۔ ہاسے ساریاں سمجھاں چپ کر کے، بنے وتے آئیں جان کے بھولے، کجھ نہ بولے۔ اور میرا شوق آہی ضمن حیاتی بھر، ودے رہسن اکھیاں کولے، ہو گئے اوہلے۔ پھاہ بن گئے مرن تے جیون دے، گل پائے گئے ہجر دے رولے، پائے چا ڈھولے۔ واہ واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سر جی، کہ تیرے ضمن دیدار دی سک دے وچ، واہ واہ۔ تیرے تھیہہ دیاں پھریاں گلیاں، تیرے دیس تے دیس دے واسیاں توں پئیاں جا جا جھڑکاں جھلیاں۔ واہ واہ۔ اور پھالاں یار پوا کے جوگی توں میں جدن وکھائیاں تلیاں، وڈا منکھ اے میرے لیکھ دیاں، تیرے نال نہ لیکاں۔ واہ واہ واہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ سر، آخری اک قطعہ۔ جھلے بت نوں رول کے ڈٹھا ہے، طوطے وانگوں بول کے ڈٹھا ہے۔ جھلے بت نوں رول کے ڈٹھا ہے، طوطے وانگوں بول کے ڈٹھا ہے۔ کیویں؟ میرا مڑ وی نہیں بنیا، او پھلاں نال وی تول کے ڈٹھا۔ واہ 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 واہ۔ بڑی مہربانی۔ جی دوستو، میری حاضری مکمل۔ ہن میں دعوت دیساں اپنے وڈے بھائی، پنجابی ادب دے بہت ہی خوبصورت لکھاری جناب مہر اقبال میرالی صاحب۔ جی بھائی۔ السلام علیکم۔ ضمن صاحب، میں صرف اک شعر پیش کرساں، استاد دی جگہ میرے نال۔ جی، بسم اللہ۔ چھوٹے بھائی ہو۔ بسم اللہ۔ میں اتنا ہی آکھساں کہ بیلی مخلص ہو، واہ واہ۔ بھل سکدا ہی نہ، انج گئے او روح وچ واسے۔ واہ واہ۔ انج گئے او روح وچ واسے، اے تہاڈی ذات توں آپ نوں وار چھڑی وے، دل آہدا ہے بنسی چس۔ واہ واہ، واہ واہ۔ اور اللہ جاندا ہے خالص سونا ہو، گھاٹا کوئی نہیں، کائی نہیں کاسے۔ واہ واہ۔ اقبال نواب دا پتر وی نہیں جے ونجاں تہاڈی سگا چناسے۔ کیا بات ہے بھائی، واہ واہ واہ، کیا بات ہے۔ کیا بات ہے۔ استاد جی، تسی۔ جی دوستو، ہن میں اپنے استاد محترم صاحب ہوراں دعوت دیساں، او اپنی حاضری دیسن۔ جی استاد جی۔ استاد ہوراں دی طبیعت وی تھوڑی ڈسٹرب ہے، اوہدے باوجود وی تھوڑا جیہا انہاں نوں تنگ کردے پئے آں۔ جی سر۔ بندے لجپت والوں سجناں دے اوکھے ڈنگ نہ کٹن تاں پت گئی۔ واہ واہ۔ بندے لجپت والوں سجناں دے بھئی اوکھے ڈنگ نہ کٹن تاں پت گئی۔ بھائی والاں نال ملاپدے راہ توں پچھاں قدم وی گھٹن تاں پت گئی۔ واہ واہ۔ اور میلے آئے ہوئے منتاں معافیاں دے، بوہیوں آ کے ہٹن تاں پت گئی۔ چھیڑو سٹن ندیم پے لکھ واری، سائیں سوٹیاں سٹن تاں پت گئی۔ کیا بات ہے استاد جی، واہ جی واہ، کیا بات ہے سر۔ اور جتھے بلیاں باہیں اوہے سڑیاں جائیں، قصے امر نہ ہوئیاں ٹھڈیاں۔ واہ واہ۔ نفرت دے نیزیاں سک دے بت اچ سن سن تے موریاں کڈھیاں۔ کڈھیاں، واہ جی۔ اور اسے کاݨ ندیم دے سکھ پاروں کسے سجݨ نہ جنڈیاں وڈھیاں۔ جو ہاموں ڄمیا ای دکھ دے گھر دے وچ، دم نال مصیبتاں ہڈیاں۔ واہ، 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 کیا بات ہے، بہت خوبصورت۔ اوکے دوستو، اللہ حافظ۔